السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پنجابی لوور چینل نال عدیل رضا قادری تہاڈی خدمت چ حاضر اے۔ جیسا کہ میں تہاڈے نال وعدہ کیتا سی کہ ان شاء اللہ تعالیٰ میں جدوں وی دانہ مارکیٹ آواں گا، ان شاء اللہ تعالیٰ تہاڈے نال لاہور دے وچ جو ریٹ چل رہیا دانے دا، اوہ تہاڈے نال شیئر کریا کراں گا۔ میں ایس دکان توں خریدنا واں، جیہڑا جتھوں دل کردا اے خریدے۔ میری تسلی اے الحمدللہ۔ پنجابی لوور چینل ٹیم والے وی ماشاءاللہ اتھوں دانہ لے کے جاندے نیں۔ اج تاریخ ہیگی جی 20/2/2024 تے اج the rate share کر رہیا تہاڈے نال جو ایس ٹائم منڈی چل رہیا اے۔ کل the rate کی ہوئے گا، اللہ بہتر جاندا اے۔ اچھا بھائی، سب توں پہلے دسو باجرا کس ریٹ تے دے رہے او؟ 80 روپے کے جی۔ باجرا 80 روپے کے جی۔ اوہدے بعد چینا؟ 140 روپے۔ چینا 140 روپے۔ لال چینا؟ لال چینا اچھے والا 180 روپے۔ تے گول کنگنی؟ 400 روپے۔ جوی؟ جوی 180 روپے۔ جھونا؟ 120 روپے۔ خرتم؟ 190 روپے۔ 190 روپے کلو؟ ہاں جی۔ سورج مکھی اچھے والا 250 روپے، ہلکے والا 240 روپے۔ تے بھنگ دا بیج؟ خرتم وی جیہڑا ہلکے والا اوہ 190 روپے۔ تے بھنگ دا بیج؟ بھنگ دا بیج 220 روپے۔ اچھا، سانوں ایہہ دسو کہ دانے صاف، میں تے جاننا واں کہ میں الحمدللہ اپنے برڈز دا دانہ اتھوں ہی لے کے جانا واں، پر ساڈے دوستاں نوں دسو کہ دانہ صاف ستھرائی ہوئی ہوندی اے اوہدے وچ؟ دانہ انشاءاللہ جیہڑا وی ایتھوں جاندا اے، ایہناں دے چینل دے جنے وی دوست آ کے لے جاندے نیں، کمپلینٹ ساڈی کوئی نئیں ہوندی۔ چیز اک نمبر ملے گی اور وزن اور کوالٹی the guarantee ہوئے گی، ریٹ دی وی گارنٹی ہوئے گی۔ انشاءاللہ تسی آ کے محسوس کرو گے کہ ریٹ دا بہت زیادہ فرق اے۔ ہاں، انشاءاللہ میں ایہہ چیز ایہناں نال اتفاق کرنا واں۔ ایتھے بھری پئی اے منڈی، میں ایسے دکان توں آ کے لینا واں، کیونکہ میرا ریٹ دے اتے تے دوسرا کوالٹی اتے کوئی کمپرومائز نئیں گا۔ کوالٹی وی الحمدللہ بہترین اے، کیونکہ میں لو برڈز رکھے ہوئے نیں، کجھ جاوا وغیرہ رکھیا اے۔ ایتھے کبوتر دانہ وی اویلیبل اے تے سویابین وی اویلیبل اے۔ تے بھاویں تھوڑا ایڈریس دس دیو تے نمبر دس دیو۔ پرانی غلہ منڈی اے، 202، 203، 208 نمبر دکان اے۔ سجاد بلے دے نام توں ایہہ دکان اے۔ بسم اللہ کر کے تشریف لیاؤ، انشاءاللہ تہاڈے اعتماد تے پورا اتراں گے۔ تہانوں جتھوں تسلی ہوئے تسی اوتھوں دانہ لو، ساڈی ایتھوں تسلی، اسی ایتھوں لے رہے آں۔ اپنیاں دعاواں چ یاد رکھنا۔ نیکسٹ انشاءاللہ جیسے میں 15 دن بعد دوبارہ آواں گا، 15 دن the rate تہاڈے نال شیئر کراں گے۔ السلام علیکم۔